کون ہے؟ دیواری نے فرمایا جبریل اگے نہیں جانا، عرض کی تھی نہیں جا سکتا۔ نبی کریم نے فرمایا جبریل یاد ویلا جدو میرے دادی ابراہیم نو نمرود نے اگ تے چیخا دے اندر سٹیا، اللہ دے نبی ابراہیم ہوا وچ جڑے ویلے اگ ول جا رہے، دور رستے چ ملیا تے آکھیا ابراہیم اللہ نو کوئی پیغام دینا تے دے لے، میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا۔ تو میرے دادے ابراہیم نو آکھیا سی میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا۔ فرمایا جبریل اج میں اسے دادے دا پترا تیرے کول بدلہ لین لگا۔ فرمایا جبریل کوئی پیغام دینا ہی دے لے، میں اوتھے چلیا جتھے تو نہیں جا سکدا۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اجماہی ساڈا عرشاں تے معراج منامن چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے معراج منامن چلے آئے اس سوتی ہوئی امت دی قسمت نو جگامن چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے معراج منامن چلے آئے اللہ نو اپنی امت دے دکھ درد سنامن چلے آئے اللہ نو اپنی امت دے دکھ درد سنامن چلے آئے
نالے دید دے پیاسے ارے شیانو دیدار کرامن چلے آئے اج ماہی ساڈا ارے شانتے میراج منامن چلے آئے جنوں لوکی آنکھ دے خاکی شنے جنوں اپنے ورگا جان دے سنے جنوں لوکی آنکھ دے خاکی شنے جنوں اپنے ورگا جان دے سنے او خاکی ویکھو نوریاں نو اج سبق پڑھاون چلے آئے اج ماہی ساڈا ارے شانتے میراج منامن چلے آئے اس سوتی ہوئی امت دی قسمت نو جگامن چلے آئے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سروری کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ محفل معراج مصطفیٰ آپ دیس گاؤں بہلول پور دیندن انعقاد پذیر شکر گزاراں جناب عزیزم عبدالجبار صاحب جناب مہر محمد عاطف اور انہاں تے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا جامع مسجد سیدنا حضرت بلال بہلول پور دے اندر انعقاد فرمایا دعا گوہاں کہ اللہ کریم حاضری قبول فرما کے نبی کریم علیہ السلام دی شب میلاد اور شب معراج دا صدقہ اللہ ساری اج دی رات ساڈے واسطے ذریعہ نجات بنائے عزیزم جناب ثنا خان رسول محمد افضل قادری صاحب دا بھی شکر گزاراں جنہاں دی دعوت میں حاضر اللہ تبارک و تعالیٰ سب دی حاضری قبول فرمائے عبدالجبار اور انہاں دی ساری ٹیم بڑی محبت کردے نے میرے نال اللہ کریم انہوں دنیا و آخرت دی ساریاں بلائیاں عطا فرمائے میں جلدی آ جانا سی مگر چونکہ میں نے جمعہ پڑھا کے لاہور جانا پیا لاہور تو پھر میں ہوں تواڈی خدمت حاضر ہویا اور دھند جڑی وہ بھی اندھا دھند ہو گئی ہے باہر تو اس واسطے تھوڑا میں لیٹ ہو گیا مگر میں انشاءاللہ کوشش کرنی ہے تھوڑے وقت سے زیادہ گفتگو ہو جائے میں نے کہہ رہے سن کہ کچھ سناؤ یا نہ سناؤ پر حضرت داہیہ قلبی والا واقعہ اور نعت شریف ضرور سنایا جائے تو میں معراج شریف ہی مختصر آپ احباب دے گوش گزار کرنے کے معراج کی ہے اور آخر حضرت داہیہ قلبی والا واقعہ وہ بھی میں انشاءاللہ بیان کرنا ہے جی معراج لفظ عروج تو مشتق ہے عروج دمانی بلندی شب معراج اللہ نے اپنے محبوب نو بلندی عطا فرمائی جڑی رب نے کسی نبی نو بھی عطا نہیں فرمائی
اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام زندہ آسمان تے گئے. اللہ نے انہاں دی بلندی دا قرآن وچ ذکر فرمایا تو ارشاد فرمایا ورفعناہ مکانا علیہ. فرمایا اساں انہاں نوں بلند مکان اور بلند مقام والرفعت بلندی عطا کیتی. اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام زندہ آسمان تے گئے. اللہ نے انہاں دی بلندی دا قرآن وچ ذکر فرمایا تو ارشاد فرمایا بر رفعہ اللہ الیہ. فرمایا اساں انہاں نوں بلند مقام وال اپنے رفعت عطا کیتی، بلندی عطا کیتی. حضور دی واری آئی تو اللہ نے ارشاد فرمایا ورفعنا لک ذکرک. عرض کی یا اللہ دوسرے نبیان دی واری بھی لفظ ورفعنا تے اپنے محبوب دی واری بھی لفظ ورفعنا. فرمائے سونیاں دوسرے نبیان دی ذات نہ لفظ ورفعنا ہے، تیرے ذکر نہ لفظ ورفعنا ہے. میں کائنات نو دسنا چاہنا میں کسی نبی دی ذات نو یہ بلندی عطا نہیں کیتی جڑی کملی والا تیرے ذکر نو عطا فرما دیتی ہے. اللہ نے ساری بلندیاں شب معراج اپنے محبوب دے قدمین مبارک دی نالین پاک دے طلبے تے ختم کر دیتیاں. کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم معراج تے کیویں گئے، کیویں آئے، کدوں آئے، اس ساری بڑی لمبی بحث ہے. واقعہ معراج تے بہت طویل واقعہ ہے، مگر میں آپ نو چیدہ نکات عرض کرنے. اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام نو معراج کیوں کرائی؟ ایک سوال یہ بھی ہے کہ نبی کریم علیہ السلام بغیر دروازیاں تو آسمان تو گزر کیویں گئے؟ یہ سوال ہے کہ لوگ حضرت امام راضی رحمت اللہ علیہ دے مرشد کامل دی بارگاہ چاہے تو انہاں آکھیا کہ اسی نہیں ماندے کہ حضور معراج کرن گئے. پوچھا کیوں؟ کہنے لگے کہ آسمان جو دروازہ کوئی نہیں. تو نبی کریم علیہ السلام بغیر دروازے تو آسمانوں تو کیویں گزر گئے؟ آپ نے ارشاد فرمایا کہ اس طرح کرو، مینوں مسجد دے کمرے چ بند کر کے تالا لگا دیو. لوگاں نے تالا لگا دیتا تو حضرت انج کر کے دیوار دے وچوں باہر نکل گئے تے کدے مسجد دی دیوار دے وچوں باہر جاندے نے، کدے اندر آوندے نے، کدے باہر جاندے نے، کدے اندر آوندے نے. تے نالے فرماندے نے کہ اے دور دی گل نہیں، بڑی دور دی گل ہے، موسیٰ دی گل نہیں، حضور دی گل ہے. اے بڑی دور دی گل ہے. تیری معراج کہ تو لوح قلم تک پہنچا، میری معراج کہ میں تیرے قدم تک پہنچا. یاد رکھیو کہ نبی کریم علیہ السلام مسجد حرام تو لے کے مسجد اقصی تک گئے. مسجد اقصی تو لے کے سات آسمان، جنت، دوزخ دا ملاحظہ، فرشتیاں نال ملاقات، سدرۃ المنتہا، عرش الہی، لا مکان تے پھر لا مکان دیاں حداں توڑ کے اللہ دا دیدار کر کے واپس آئے. مگر اس سارے واقعے دے اندر مسجد حرام تو لے کے مسجد اقصی تک جانا اے میرے نبی دی معراج نہیں، بلکہ اے مسجد اقصی دی معراج ہے. مسجد اقصی چ میرے نبی نے نبیاں نو نماز پڑھائی تے اے میرے نبی دی معراج نہیں، اے نبیاں دی معراج ہے. میرے آقا پہلے دوسرے ستویں آسمان تک گئے تے اے حضور دی معراج نہیں، اے آسمانہ دی معراج ہے. حضور جنت چ گئے تے اے حضور دی معراج نہیں، اے جنت دی معراج ہے. نبی کریم اگر سدرۃ المنتہا تے گئے تے اس سدرہ تھی تے جبریل دی معراج ہے، میرے آقا دی معراج نہیں. کملی والے عرش اولا تے گئے، اے عرش دی معراج ہے، میرے نبی دی معراج نہیں. پھر حضور دی معراج کیے. حضور دی معراج ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا. کونین دے والی نے فرمایا رأیت ربی فی احسن صورہ، فرمایا میں اپنے رب نو سونی صورت وچ ویکھ کے آیا. ورنہ جتھو جتھو میرے آقا گزر دے گئے او انہاں جگہ دی معراج ہے. اللہ دا دیدار کرنا اے میرے نبی دی معراج ہے. پتہ لگیا شب معراج صرف کملی والے آپ ہی معراج کر کے نہیں آئے، پوری کائنات نو معراج کرا کے آئے نے. سرکار ساری کائنات نو معراج کرا کے آئے. قرآن مجید اندر اللہ نے جدو یار دی معراج دا ذکر فرمایا تو اللہ نے آغاز وچ فرمایا سبحان اللذی، فرمایا بڑی پاک ہے ذات. اپنے بارے فرمایا سبحان اللذی، پاک ہے ذات اسرا، جن نے سیر کرائی. حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ لفظ اسرا دی تفسیر کر دے فرماندے رات نو جڑی سیر کیتی جاوے انہوں اسرا کیا جاندا ہے. فرماتے ہیں اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی،
فرمایا مسجد حرام تو لے کے مسجد اقصی تک رات دے ایک چھوٹے جے حصے دے اندر اللہ نے لیل نہیں فرمایا لیلن، یہ جڑی لام دے اوپر دو زبران جنہوں تنوین کیا جاندہ ہے ایک قلت دے معنی دے رہی ہیں. اللہ نے فرمایا ساری رات نہیں لگی معراج کر دیا، ایویں لمحہ لگیا، ایویں رات دا چھوٹا جا حصہ. تسی آکھو گے کنا حصہ؟ تو گرامی قدر حضرات جدو نبی پاک معراج دی رات بستر چ اٹھ کے گئے تے جدو واپس آئے تے بستر اجے گرم سی، جڑا دروازہ کھول کے گئے او دروازے دی کنڈی اجے پہ ہلدی سی، جڑے پانی نہ وضو کر کے گئے او پانی اجے پہ چلدا سی. حضرت علامہ یوسف نبہانی نے بھی لکھیا اور دیگر علماء فرماتے ہیں جدو حضور معراج کرن گئے تے ایک درخت دی ٹہنی نو میرے نبی دا امامہ شریف لگیا، او ٹہنی اجے پہ ہلدی ہے تے کملی والا عرشاں فرشاں دی سیرا بھی کر کے آ گیا ہے. 18,000 سال دا سفر ہے تے قرآن نے کی فرمایا لیلن، رات دا چھوٹا جا حصہ لگیا، چھوٹا جا حصہ تے کملی والے 18,000 سال دا سفر بھی کر رہے، اللہ دا دیدار بھی کر رہے، عرشاں فرشاں بھی سیرا بھی کر کے آگے تے رات دا ایک چھوٹا جا حصہ ہی لگیا. میرے ملت نوجوانوں جدو جبریل عرض کی تھی نا یا اللہ تیرے محبوب نے آنا ہے تے کنے سالاں واسطے آنا ہے، اللہ فرمایا جبریل گل سالاں دی نہیں ہے، رات دی گل ہے تے رات بھی پوری نہیں ہے، میں چھوٹے جے حصے دی بات ہے. فرشتیاں رولا پا کے عرض کی تھی یا اللہ انہیاں صدیاں گزر گیاں ماہی دیاں اڈیکھاں کر دیاں کہ رج کے دید کرانگے، اج آئی رہے نے تے انہیں چھوٹے جے حصے واسطے تے یا اللہ دے نال کی بنے گا؟ اللہ فرمایا فرشتیو اے رات کنے بنائی؟ یا اللہ تو دن کنے بنایا؟ مولا تو. فرمایا رات بھی میں ہی بنائی ہے تے دن بھی میں ہی بنایا ہے، رات لے کے بھی میں جانی ہے تے دن بھی میں ہی چڑھانا ہے. اللہ فرمایا فرشتیو رات ان جے حصے لی مان جاؤ، ایک بار میرے یار نو سدرا ٹپ لین دیو نہ رات مکن دے مانگے نہ واپس جان دے مانگے. اسی ایکو راتی ایکو رات ہی 18,000 سال دی بنا دے مانگے. پتہ نہیں رب نے پھر وہ رات کتنی لمبی بنا دی تھی کہ بس اینا پتہ ہے. اے میں آسان کرا سارے دوستانوں نوجوانوں نو سمجھ آ جائے. اے اسپیکر چل رہی ہے، ساؤنڈ سسٹم چل رہی ہے، لائٹ چل رہی، کیمرے چل رہے، موٹر چل رہی، سارا نظام چل رہی ہے. تے جے کوئی جا کے پیچھے مین سوئچ بند کر دے بے تے ساؤنڈ بھی بند، لائٹ بھی بند، کیمرے بھی بند، موٹر بھی بند. اے دا مطلب ہے کہ وہ مین سوئچ بند کر دیتا گیا تے او دے وچوں ساری جان نکل گئی، سارا کچھ نکل گیا، وہ ہر چیز اپنی جگہ رک گئی. مگر جو ہی مین سوئچ آن کیتا ہر چیز پلٹ کے واپس آ گئی. آسان کرنا تسی فیکٹریاں چ کم کر دے ہوو گے، اے فیصلہ با جاؤ نا تے اوتھے گل گھر وچ لوما لگیاں نے جنیاں کپڑے بندیاں نے، کپڑے بنا رہیاں، کپڑا چل رہا، دھاگا چل رہا، موٹر چل رہی، مشین چل رہی. پیچھے جا کے کومین سوئچ بند کر دے وے تے دھاگا اوتھے ہی رک گیا، موٹر اوتھے ہی رک گئی، مشین رک گئی، کپڑا رک گیا. پر جا کے 2 سال دے بعد بھی مین سوئچ آن کیتا، موٹر اوتھے ہی چل پئی، دھاگا اوتھے ہی ٹر پیا، کپڑا اوتھے ٹر پیا، مشین اوتھے ہی ٹر پئی. میرا کملی والا کائنات دی جان جدو حضور چلے گئے تے پانی اوتھے ہی رک گیا، کنڈی اوتھے ہی رک گئی، ٹہنی اوتھے ہی رک گئی. کملی والا واپس آیا تے سونا جان ہے نا جو ہی کملی والے آئے پانی بھی ٹر پیا، کنڈی بھی ٹر پئی، ٹہنی بھی ٹر پئی. کیونکہ جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے. رب نے ساری کائنات دا نظام ہی روک دیتا کہ جدو ماہی آوے گا پھر نظام چلاواں گے. کیونکہ کملی والے جان نے جدو روح ہی نکل گئی، ہر چیز رک گئی، روح واپس آ گئی، کائنات دا سارا نظام اتھوئی ٹر پیا. تو اللہ نے اور رات دا چھوٹا جا حصہ 18,000 سال دا بنا دیتا. گرامی قدر حضرات اللہ نے اپنے محبوب دی آسمانی میں راج دا بھی ذکر قرآن چ کیتا تے زمینی میں راج دا ذکر بھی قرآن چ کیتا. آسمانی میں راج دا ذکر اللہ نے سورۃ النجم دے اندر فرمایا اور حضور علیہ السلام دی زمینی میں راج دا ذکر اللہ نے 15ویں سپارے دی پہلی آیت مبارکہ وچ سورہ بنی اسرائیل چ فرمایا. آئیے دونوں سنیے تے میں تقریر دا آغاز کراں. انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. دیکھو کیڑے بیلی ہاتھ نہیں چکیا، نال دے بیلی دا ہاتھ پکڑو نا تے انہوں جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ. یہ تو سائن دی تقریر کرنی ہے، سبحان اللہ کرنی ہے تے میں جی دی تقریر کری جانا. پھر
پھر تو آکھنا ترنم نہیں لگایا اسی سامنے اج طرز نہیں لگائی یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ فرمائے اپنی امی نال حج کر کے آؤ ہے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ ہے یا اللہ جڑا اس تو اچھا بولے انہاں جاگ دے محفل چ کملی والے دا دیدار کرا دے اللہ نے رضا فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير پروردگار نے فرمایا اپنے بندہ خاص نو اللہ نے فرمایا اس پاک ذات نے راتوں رات مسجد حرام تو مسجد اقصی تک سیر کرائی اللہ دی بارکنا حولہ فرمایا او مسجد اقصی جدے ارد گرد برکتاں نے فرمایا لنریہ من آیاتنا اس واسطے معراج کرائی تاکہ اللہ دیا نشانیاں بیخ لے انہو هو السمیع البصیر فرمایا او ذات بڑی سنتے بیکھن والی ہے اللہ نے دسیا کہ رب نے کائنات چیز ہی نہیں بنائی جڑی معراج رات محمد نو وکھائی نہ ہوئے سنائی نہ ہوئے جدوں آسمانی معراج دا ذکر فرمایا پروردگار نے فرمایا ثم دنا فتدلّا فكان قاب قوسين أو أدنى رات میں تو بالکل اتنے قریب کوئی گاؤں سی ٹانڈا ہاں رات میں ٹانڈا تقریر کرنے واسطے آیا کہ اتھے میں حضور دی زمینی معراج دا ذکر کیتا اج میرا دل کردا میں تانوں حضور دی نا آسمانی معراج دا ذکر سناواں عند سدرۃ المنتہی عندہا جنت المأوا جب کون اندے والی جبریل دے نال آسمان تے گئے تے سدرۃ المنتہی تے پہنچے نا تے اچانک جبریل رک گئے تے عرض کیتی یا رسول اللہ میں اس تو اگے نہیں جا سکدا کہ میرے پر سڑ جاندے نے توجہ ہے سارے دی سدرۃ المنتہی کی حضور نے فرمایا ایک بیری دا درخت ہے فرمایا اس بیری دے درخت دے پتے انجنے جویں ہاتھی دے کان ہوندے نا اتنے اتنے بڑے پتے نے انہوں سدرۃ المنتہی کیا جاندا ہے منتہا کیے تو ہاڑے تو تھوڑا جا سفر ہور اگے کریے نا تے اگے ایک بارڈر آ جاندا ہے او دے دوسری طرف انڈیا ہے تے ادھر پاکستان ہے او بارڈر لائے نے او منتہی ہے او حد ہے ادھر والے ادھر نہیں آ سکدے تے ادھر والے ادھر نہیں جا سکدے کیونکہ باؤنڈری ہے حد ہے انتہا ہے او جڑی سدرہ ہے نا او بھی انتہا ہے ان اس واسطے سدرۃ المنتہی کیا جاندا ہے کہ آ جڑی زمین والی مخلوق ہے نا یہ اس تو اوپر نہیں جا سکتی او باؤنڈری لائن ہے او سرحد ہے اور جڑی اس تو اوپر واسطے نے او نیچے نہیں آ سکتے کیونکہ انہاں واسطے بھی وہ باؤنڈری لائن ہے انہاں واسطے بھی وہ حد ہے انہاں واسطے بھی وہ انتہا ہے اس واسطے انہوں سدرۃ المنتہی کیا جاندا ہے اوپر والے نیچے نہیں آ سکتے تے نیچے والے اوپر نہیں جا سکتے دونوں دی باؤنڈری لائن تے حد ہوے پر کملی والے گئے بھی تے آئے بھی ایدا مطلب ہے ادھروں جاندیاں انہاں دی حد توڑ گئے ادھروں آندیاں انہاں دی حد توڑ آئے اے اوپر نہیں جا سکتے کیونکہ اے انہاں ورگے نہیں او نیچے نہیں آ سکتے کیونکہ او انہاں ورگے نہیں پر کملی والے جاندے انہاں نو دس گئے تواڈے چ میرے ورگا کوئی نہیں تے اوندے انہاں نو دس ہے تواڈے چ بھی میرے ورگا کوئی نہیں شب معراج میرا نبی کائنات دی ساریاں حداں ہی توڑ گیا ساریاں حداں مصطفیٰ نے توڑ دتیاں جبریل امین نے عرض کی یا رسول اللہ یہ میری انتہا ہو گئی ہن اگے میں نہیں جا سکدا پر اے نہیں آکھیا میں نہیں جا سکدا تے تانوں تے میں لے کے آیا تسی کیویں جا سکدے ہو آکھیا میں نہیں جا سکدا تسی جاؤ فرمایا کیوں کہنے لگا کملی والے کیونکہ تو میرے ورگا نہیں تے میں تیرے ورگا نہیں میں تہانوں نہیں روکدا تسی جاؤ فرمایا کو وجہ بھی دسو نا جبریل نے ہاتھ جوڑ کے عرض کی تھی ادوں اگے جیڑی جو آئی
اس جودی توئی سو جانے ادو اگے جیڑی جو آئی اس جودی توئی سو جانے اتھے آ کے میری حد مک گئی اگر رب جانے یا تو جانے کون ہے دیواری نے فرمایا جبریل اگے نہیں جانا عرض کی تھی نہیں جا سکتا نبی کریم نے فرمایا جبریل یاد ویلا جدو میرے دادی ابراہیم نو نمرود نے اگ تے چیخا دے اندر سٹیا اللہ دے نبی ابراہیم ہوا وچ جڑے ویلے اگ ول جا رہے دور رستے چ ملیا تے آکھیا ابراہیم اللہ نو کوئی پیغام دینا تے دے لے میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا تو میرے دادے ابراہیم نو آکھیا سی میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا فرمایا جبریل اج میں اسے دادے دا پتر تیرے کول بدلہ لین لگا فرمایا جبریل کوئی پیغام دینا ہی دے لے میں اوتھے چلیا جتھے تو نہیں جا سکدا فرمایا کوئی پیغام دینا ہی دے لے میں اوتھے چلیا جتھے تو نہیں جا سکدا جبریل ہاتھ جوڑ کے عرض کی کملی والے تیرے دادے ابراہیم تے میں کوئی پیغام نہیں سے دیتا پر میں ایک پیغام دینا ہے حضور نے فرمایا کی عرض کی جدو رب نال ملاقات ہوئے نا تے میرا ایک کم کر دے آجے فرمایا جی جبریل عرض کی یا رسول اللہ جدو اللہ نہ گل بات کرو نا تے ایک گل میری بھی کریو کہ جبریل عرض کردہ یا اللہ آدم تو لے کے محمد تک سارے نبیاں دی دید کی تھی تے سارے نبیاں دی ڈیوٹی کی تھی میں تیرے کو لوگ کچھ نہیں مانگدا کہ ایڈی لمبی ڈیوٹی دا کوئی اجر دینا ہی نا قیامت میں جدو محمد عربی دے امتی پل سے رات پار کرن لئی آون نا انہاں دے قدمہ تھلے میں پر بچھان دی اجازت دے واہ مدینے دیا تاجدارہ تیری عظمت تو صدقے جاؤں ہن میرے آقا علیہ السلام جبریل چھوڑ کے جدو ٹرے نا حالانکہ میں جے سدرۃ المنتہا دی گلاں سناواں تے گل سدرت اج رہ جانی ہے پر میں تانوں تھوڑا اگے چھوڑ کے آنا چاہنا اج ایک ہی قدم نبی پاک نے سدرت تو اگے کیتا تے جبریل آواز دے کے کہنے لگے یا رسول اللہ میرے آقا مڑ کے فرمایا جی جبریل کہنے لگا اے لگے جاؤ گے فرمایا جبریل میں لگا جاواں گا ایک ہی قدم اور اٹھایا تے جبریل پھر آواز دے کے کہنے لگے یا رسول اللہ فرمایا جی جبریل سونا لگے جاؤ گے فرمایا میں لگا جاواں گا ایک قدم اور اٹھایا تے جبریل پھر آواز دیتی یا رسول اللہ فرمایا جی اکھے لگے جاؤ گے سرکار مڑ واپس آئے تے آخرت عبدالجبار میاں نبی پاک آکھن لگے جبریل کہنا کی چاہنا ہے عرض کی تھی کملی والیا اس صدرے 5 ارب تے 4 کروڑ سال گزر گئے نے مینوں ایتھے رہندے تیری زلف دے کڈلاں دی قسم ہے تو اگلی راواں دا مینوں بھی نہیں پتا تے تینوں تے میں جگا کے لے آیا جیڑی رات پہلی بار جائیے بندہ بھول جاندا ہے پوچھنا پیندا ہے تے پہلی بار آئے ہو اگے رستہ دسن والا بھی کوئی نہیں نال میں بھی نہیں جانا اس تو پہ پوچھنا لگے جاؤ گے اس ویلے رسول کریم نے فرمایا جبریل آ ویکھ میں لگا چلے ہوں اکھے سونیا کو رستہ بھی بندہ بھول جاندا ہے پوچھنا بھی پہ جاندا ہے فرمایا اے راواں میرے لیے نویاں کوئی نہیں ہے سارا کچھ محمد دے سامنے ہی بنیا ہویا ہے فرمایا جبریل میں کوئی آجدا اکھے کدوں دے ہو اکھے میں کوئی آجدا نہیں میں اودوں داواں ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا تے یاراں دیاں گلاں
یار جانن آدم تے پیارا کل بنیا فرمایا میں کوئی اجدا ہاں یہ ڈرامہ میرے لیے نویاں کوئی نہیں آ ویکھ میں لگا جا رہا ہوں بس پھر میری ملت دے نوجوانوں حضور لگے گئے جبریل تیر میرے آقا دی کانڈی ویکھ دے رہ گئے میرے آقا دی راہاں ویکھ دے رہ گئے کونین دے والی صلی اللہ علیہ وسلم فرماتے نے پھر ہزاراں سالاں دا سفر میں کلیاں کیتا فرماتے نے اگے ایک نور دا عالم آیا میں نور چ گزریا ہزاراں سال نور چ سفر کر کے نبی کریم فرماتے نے پھر اگے جا کے ایک اندھیرے دا سفر آیا ہزاراں سال میں اندھیرے چ سفر کیتا نبی کریم نے فرمایا اتھے آ کے ایک پھر مقام آیا کہ اتھے براق بھی رک گیا انہیں بھی عرض کی تھی ایتھو اگے جاون دی ہن میری جا کوئی نہیں حضور نے فرمایا پھر اتھے ایک سبز رنگ دا تخت آیا جنہوں رف رف کہندے نے او براق نال بھی تیز حضور نے فرمایا پھر میں رف رف تے بیٹھ گیا اعلیٰ حضرت فاضل بریلی فرماتے نے رف رف تیرا فر فر گیا رف رف تیرا فر فر گیا فرماتے نے پھر ایک مقام آیا کہ اتھے رف رف بھی رک گیا نبی کریم فرماتے نے پھر میں کلیاں سفر کیتا ہے کہ ایسا مقام آیا اتھے میرا دل گھبرا گیا حضور فرماتے نے جدو میرا دل گھبرایا نا ابو بکر صدیق دی آواز آئی اور تسی بولے ہی نہیں سبحان اللہ آواز آئی ابو بکر صدیق دی آواز اچھ پکار کے فرمایا قف یا محمد فَإِنَّ رَبَّكَ يُصَلِّي اکھیا محمد ٹھہر جو توڑا رب نماز پہ پڑھ دے حضور فرماتے نے میں نے پہلا خیال ہی آیا کہ رب تے نماز نہیں پڑھ دا فرماتے نے میرے فوراً ذہن چے خیال ڈالیا گیا کہ یصلی دا مطلب نماز نہیں اس ویلے درود ہے توڑا رب توڑے تے درود پہ پڑھ دا ہے حضور فرماتے نے پھر میں نے خیال آیا کہ ابو بکر اتھے کتھے اکھیا میں نے تے کعبہ قوسین دیاں سیجاں سجا کے بلائے ابو بکر نو میرے تو پہلے ہی بلا لے او میرے تو بھی پہلے اللہ فرمایا نہیں سونے ابو بکر نہیں آیا جے اکھیا پھر ابو بکر دی آواز آئی اللہ فرمایا سونے جدو تو گھبرا گیا نا تے سانو پتا کہ تینوں ابو بکر نال ہوئے تے پھر گھبراہٹ نہیں ہوندی تے تسلی رہندی اللہ فرماتا میں فوراً ایک فرشتہ ابو بکر دی آواز تے پیدا کیتا دا مطلب کملی والے پامے غار وچ ہومن تے پامے عرش اولا تے ہومن تسلی صدیق نال ہی ہوندی ہے تسلی صدیق نال ہی ہوندی ہے فرمایا ابو بکر دی آواز آئی ہن ایتھے میرے جملے تے غور کریو حضور فرماتے نے پہلے میرا دل گھبرایا پر ابو بکر دی آواز آئی تے مینوں خیال آیا کہ ابو بکر کتھے ہن خوف گھبراہٹ دل وچ ہوندی ہے خیال دماغ وچ ہوندا ہے میرے نبی فرماتے نے اس مقام تے میں گھبرایا بھی تے مینوں خیال بھی آیا یہ دا مطلب ہے میرے نبی نے دسیا کہ او جڑے کہندے نا کہ خواب وچ حضور نو معراج ہوئی سی حضور جسم لے کے نہیں سن گئے خواب وچ ہی ہوئی سی میرا نبی انہاں نو پیا دسدا گھبراہٹ بھی ہوئی تے خیال بھی آیا یہ دا مطلب ہے میں محمد دل بھی لے کے گیا سا دماغ بھی لے کے گیا سا یہ جسمانی معراج کوئی خواب دیاں گلاں نہیں ہیں رسول کریم فرماتے نے پھر میں تھوڑا ہور اگے گیا کونین دے والی فرماندے نے پھر میں اتھے گیا پھر میں اتھے تک گیا اتھو تیک نہ کوئی اور گیا اتھو تیک نہ کوئی اور گیا ایک کالی زلفاں والا جڑا حد سدرا دی توڑ گیا ایک کالی زلفاں والا جڑا حد سدرا دی توڑ گیا اتھو تیک نہ کوئی اور گیا ایک کالی زلفاں والا جڑا حد سدرا دی توڑ گیا ایک
کالیاں زلفاں واڈا ہے جڑا حد سدرا دی توڑ گیا گرامی قدر حضرات پھر کملی والے فرماندے نے میں اگے گیا تے کون ہے والی فرماندے نے پھر مینوں اگوں آوازاں ہو رہیاں نے ادنو منی نیڑے آ جا ادنو منی نیڑے آ جا ادنو منی نیڑے آ جا میرے آقا فرماندے نے پھر میں رب دے نیڑے جا رہا ہوں رب دے نیڑے جا رہا ہوں قرآن نے فرمایا پھر کملی والے اللہ دے انہیں نزدیک ہوئے اللہ نے رجا فرمایا ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا اے بیلی اسلام آباد پروگرام کرایا انہوں نے میں گیا انہوں کو تے نہ جا کے دس دینا ہے کہ اسلام آباد آکے تیاسی صاحب نہیں سبحان اللہ کروا گئے سن تے اپنے گوانڈی انہوں کو بولے کوئی نہیں تے تسی سبحان اللہ گھر جا کے بولو تھوڑا اور ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بھی نہ چکے مت کدھر کو شہید نہ ہو جاوے میرے آقا جدو عرش تے پہنچے نا عرش کہندے نے تخت نو جدو ہد نے حضرت سلیمان دے ہد نے آکے اللہ دے نبی حضرت سلیمان نو آکے نا کہ میں ملکہ بلقیس دے ملک سبا جو ہو کے آیا تے میں اتھے ایک عجیب شے ویکھ کے آیا فرمایا کہ کہنے لگا کہ میں دا عرش ویکھ کے آیا فرمایا دا عرش تخت کڈا کو بڑا کہنے لگا والہا عرش عظیم کہنے لگا او دا عرش او دا تخت بہت بڑا ہے بہت بڑا ایدہ مطلب ہے کہ عرش تخت نو کہندے نے او تسی بول دے نہیں یار سبحان اللہ عرش تخت نو کہندے نے تخت بیٹھن واسطے ہوندا اے انو تسی عرش سمجھو مطلب کہ تخت میں بیٹھ گیا عرش تخت نو کہندے نے تخت بیٹھن واسطے ہوندا اے بیٹھ دا اوے جڑا کھڑا ہو کے تھک جائے کیوں بھائی اللہ نے عرش بنایا ہے اللہ نہ بیٹھ دے نہ کھڑا ہوں دے نہ تھک دے پھر اللہ نے عرش کیوں بنایا قرآن نے فرمایا وَقَانَ عَرْشُهُ عَلَى الْمَاءِ فرمایا او دا عرش پانی تے وے او دا تخت پانی تے وے گرامی قدر حضرات استوا علی العرش ان عرش تے استوا کیتا انسان تخت دے اتے بیٹھ دائے تخت نو عرش کہندے نے بیٹھ دا ہوئے جڑا کھڑا ہو کے تھک جائے رب نہ بیٹھ دائے نہ کھڑا ہوں دائے نہ تھک دائے تے جیو تھک دا نہیں بیٹھ دا نہیں کھڑا نہیں ہوں دا تو نے تخت کیوں بنایا اتے کملی والے جدو شب معراج سنے جوڑیاں عرش تے جا کے تے عرش تے بیٹھے نا تے کائنات نو پھر سمجھ آئی اللہ فرما سونیا میں عرش کی کرنا سی یہ تے میں تیرے بیٹھن لی بنایا سی کہ معراج دی رات آویں تے اتھے بیٹھ کے تے رب دے سارے جہانہ تے بادشاہی کری اتھے بیعت بادشاہیاں کر میرے امائیہ اللہ نے عرش اپنے محبوب لے بنایا تے حضور سانے جوڑے علامہ یوسف نبہانی فرماتے نے حضور سانے جوڑے آنگے ادھے تے بحث کر گیا علیحدہ وقت درکار ہے نبی کریم فرماتے نے پھر ثم دنا فتدلا ان ادھے تے توجہ کرنی میں تو انہوں حضور دی معراج ہو نام لگا ادھو پچھے پچھے جتو حضور گزرے انہاں چیزاں دی معراج سی ان حضور دی معراج کی ہے فرمایا ثم دنا فتدلا پھر وہ قریب ہوا پھر وہ قریب ہوا فکان قاب قوسین او ادنا اتنا قریب کہ جی میں دو کمانہ ہوں دیا دو کمانہ ایک تیر کمان دیکھے نا کمان اس طرح ہوں دی اس طرح تو دو کمانہ ہوں تے اس طرح عرب دے لوگ جدو دو قبیلے صلح کر دے سن نا تے
انہاں دونوں قبائل دے جڑے سردار ہوندے سن وہ اپنی اپنی کمان نو اس طرح لوگاں دے سامنے اس طرح ملاندے سن تاکہ لوگاں نو پتہ چل جائے اج تو بعد ساڈے ہتھیار کٹھے نے، اسی کٹھے ہاں، ساڈی صلح ہو گئی ہے، جڑا ایدا دشمن ہے او میرا دشمن ہے، جڑا ایدا یار ہے او میرا یار ہے۔ او چیز اللہ نے قرآن عربیوں نو سمجھان واسطے فرما ثم دنا فتدلا، فرما پھر او دو ذاتاں قریب ہویاں، کنیاں قریب فکان قاب قوسین، انج قریب ہویاں جویں دو کماناں۔ اے میری بات نو تساں سمجھنا ہے، میں گل کرنی نہیں پر تساں سمجھنی ہے، کیونکہ ایتھے کہن دی اجازت نہیں، معاملہ بڑا نازک ہے، لمحہ بڑا نازک ہے، میں گل کرنی نہیں پر تساں سمجھنی ہے۔ قرآن کہہ رہا فکان قاب قوسین، انج ملے دو میں جویں دو کماناں ملدیاں نے۔ ایتھے گل تے ٹھیک سمجھ آندی ہے، پر اللہ نے جڑا اگلا لفظ فرمایا نا فکان قاب قوسین او ادنا، فرمایا انج ملے جویں دو کماناں ملدیاں، پھر اس تو بھی اگے او ادنا، اس تو بھی اگے۔ ہن کماناں تے مل گئیاں، ہن اس تو اگے کی ہے؟ یہ اس طرح کماناں مل گئیاں۔ ہن آؤ تھوڑا جا پیچھے چلیے، اے جدو دو بندے گلے ملتے نا تے اے ایک بھی اس طرح کردا ہے تے ادھروں بھی اس طرح کردا ہے، اے بھی کمان بن گئی، او بھی کمان بن گئی۔ جدو دو ملتے نے اس طرح ملتے نے، کماناں بن گئیاں تے او ادنا۔ بس اس تو اگے میں نہیں جانا، تسی جے سمجھ گئے ہو تو ٹھیک ہے۔ ہن گرامی قدر حضرات، میرے نبی نے رب نال ملاقات کی تھی تے پلٹ کے واپس آ گئے۔ او کیفیات او پھر کدے عرض کروں گا کی سن، مگر آؤ تھوڑا جا تانوں واپسی سنا دیواں۔ موسیٰ علیہ السلام کوہ طور تے معراج کرن گئے نا تے 70 بندے نال لے کے گئے تاکہ میری قوم نو آ کے گواہی دین کہ میں رب دی تجلی ویکھ کے آیا۔ جدو تجلی ویکھ کے واپس آئے نا تے آپ نے انہاں 17 بندیاں والی اشارہ کر کے اپنی قوم نو فرمایا انہاں 17 کولوں پوچھ لو میں رب دی تجلی ویکھ کے آیا۔ فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صاعقا، 17 نو پوچھ لو میں رب ویکھ کے آیا۔ اس 70 دے 70 ہی مکر گئے، کہنے لگے کوئی نہیں ویکھیا، کوئی نہیں ویکھیا موسیٰ۔ کملی والے جدو واپس پلٹے تے رستے چاہتے ہیں جبریل نو فرمان لگے جبریل موسیٰ 70 بندے لے کے گئے او مکر گئے، مینوں راتوں رات لے گیا، راتوں رات ہی چھڑ چھلیا، نہ کسے جاندیا ویکھیا تے نہ اوندیاں ویکھیا، تے کنے مننا میں رب ویکھ کے آیا۔ تے جبریل مسکرا کے کہنے لگے سونے فکر نہ کر، کوئی منے نہ منے پر تیرا ابو بکر تے مننا ہی مننا، سونے تیرا ابو بکر صدیق تے مننا ہی مننا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام واپس آ گئے، کنڈی ہل دی، پانی چل دا، بستر گرم، ٹہنی ٹر پئی۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جدو آئے نا تے رسول کریم علیہ الصلوۃ والسلام گلی چ نکلے، مسجد حرام وال چلے، اچانک نبی پاک نو گلی چ کسے دے رون دی آواز آئی۔ اس طرح کر کے ویکھیا تھی کہ عورت او حضور دے مقام دی دیوار نال ٹیک لگا کے گلی چ بیٹھی، سامنے گٹھری تے اندھیرے چ بیٹھ کے روئی جاوے۔ سید عالم قریب جا کے فرمایا بی بی کیوں رونی ہے؟ عورت نے حضور دا چہرہ انور ویکھیا نا۔ اچھا حضرت موسیٰ علیہ السلام اللہ دی تجلی ویکھ کے آئے، تجلی کتنی؟ سوئی دے نکے دا کروڑواں حصہ۔ سوئی دا نکا کنا ہوندا جدے چ دھاگا ڈالی دے، او دے کروڑ حصے کریے، او دے چوں ایک حصہ۔ اتنی جی تجلی ویکھی تو بھی ڈائریکٹ نہیں ویکھی، رب نے کوہ طور تے رکھی۔ موسیٰ نے طور وال ویکھیا، تجلی وال نہیں ویکھیا۔ میری ملت دے نوجوانوں جدو ویکھ کے واپس آئے نا تے حضرت موسیٰ دا حسن اتنا ہو گیا کہ آپ نو جڑا بندہ ویکھدا سی اکھاں نبینا ہو جاندیاں سن۔ او جڑا سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھے او دے حسن دا آ حال ہے، تے جڑا رج رج کے ویکھے، جڑا رج رج کے ویکھ کے آیا، جتھے قرآن کہے ما زاغ البصر وما طغى، اور یار جنہیں اکھ بھی نہیں جھپکی رب نو انج ویکھیا، اکھ نہیں جھپکی، اینا ویکھیا، او دے حسن دا کی عالم ہوئے گا۔ اس عورت نے نگاہ اٹھا کے رخ مصطفیٰ ویکھیا تے کہنے لگی سونی شکل والیوں میں مدینہ دے ایک یہودی دی نوکرانیاں تے او کسے کام نال مکے آیا، مینوں نال لے کے آیا۔ اے مکے دے قریب میرا پیکیاں دا گاؤں تے اپنے گھر ملن گئی سا، بخار ہو گیا تے ایک چھٹی دی جگہ 3 چھٹیاں کر آئیاں۔ ہن ڈر دی گھر نہیں جاندی تے بخار بھی بڑے مالک نے بڑا مارنا ہے
تے بخار بڑا ہے تے اٹھیا بھی نہیں جا رہا. نبی کریم علیہ السلام نے اے میرے ول ویکھو حضور نے اس طرح کر کے دی گٹھڑی اٹھائی تے اپنے سارے اقدس تے رکھ کے نا تے حضور فرماتے نے آ بی بی میں تیری سفارش کر رہا ہوں. وہ اٹھن لگی تے بخار نال اٹھیا ہی نہ جائے. اپنی کملی دا کونا پکڑا کے فرمایا لے پھڑ جنہاں نو محمد دے آسرے مل جان انہاں نو اٹھن تو روک ہی کوئی نہیں سکدا. ہن میرے آقا اگے اگے تے او کونا پکڑ کے پیچھے پیچھے آئی. حضور نے جا کے یہودی دا دروازہ کھڑکایا. آدھا حضرت والد مولانا نقی علی خیر رحمۃ اللہ علیہ فرماتے ہیں رہن والوں مدینے دا سی مکے کسے کام نال یہودی آیا سی. حضور دروازہ کھڑکایا تے او نیند دے خمار چ باہر آیا. ویکھ کے کہنے لگا محمد تو پھر آ گیا. میں تیرا کلمہ نہیں پڑھنا میرے کول نہ آیا کر میں نہیں تیرا کلمہ پڑھنا. مسکرا کے فرمایا میں تینوں کلمہ پڑھانا آیا ہی نہیں. کہنے لگا کدھر آئے ہو؟ اپنی کانڈ دے پیچھے حضور نے دی نوکرانی نو سامنے کھڑا کیتا تے حضور فرمان لگے انہوں بخار بڑھائے تے ایک جگہ 3 جگہ چھٹیاں کر رہی ہے تے انج کرے انہوں معاف کر دے انہوں اج ماری نا اج دے نال میں آیا نا تے اج انہوں ماری نا دے نال میں آیا نا تے جے دے نال انہیں آ جانا انہوں تے رب نے بھی کچھ نہیں کہنا. معاشر دے میدان چ جدن علی نے آ جانا ہے. فرمایا انہوں ماری نا. او یہودی نے ایک باری گٹھڑی وال ویکھیا ایک باری حضور تے ایک باری نوکران وال ویکھیا تے ویکھ کے کہنے لگا محمد مینوں سچی دسی کہ تیرے معراج کر کے تے نہیں آئے معراج کر کے تے نہیں آئے. کولید والی نے فرمایا جے تے ابو بکر نو بھی نہیں دسیا. فرمایا میں ہن معراج کر کے آ رہا تازہ تازہ معراج کر کے آ رہا. نبی کریم نے فرمایا تینوں کنے دسیا؟ انہیں شور مچا دیتا. کہنے لگا لوگوں ایدہ کلمہ پڑھ لو اے سچا نبی جے. لوگاں نے کٹھے آئے ہو کے پوچھا ساری زندگی مخالفت کی دیا اج کیوں محمد دا کلمہ پیا پڑھنا ہے؟ کہنے لگا میں آسمانی کتاباں دے اندر پڑھے آئے اللہ دی آخری نبی دی نشانی ہوگی راتی رب نال ملاقاتاں کرے گا سویرے غلاماں دیاں گٹھڑیاں چکیا کرے. نوجوانوں راتی ملاقات ہوئے نا نواز شریف نال یا کسے پاکستان دے وزیر اعظم نال تے بندے دی اڈی پیر تے نہیں لگ دی زمین تے نہیں لگ دی. وہ کہندا میں راتی وزیر اعظم نو ملیا سا مینوں سچی دس ملاقات رب نال ہوئے تے عاجزی انی ود گئی کہ سویرے اٹھ کے غلاماں دیاں گٹھڑیاں چک دے نے. میرے نبی نے فرمایا من تواضع للہ فقد رفعہ اللہ. فرمایا جڑا رب لی جنہ نیواں ہو جے رب انہوں نہ اونچا کر دیندا ہے. عبدالجبار میرے نبی دی بلندی ورگی بلندی کسے کو نہیں. ادا مطلب ہے محمد دی بلندی پہ دس دی ہے کہ کملی والے جنی عاجزی کسے کیتی ہی نہیں. وہ کنہ کو عاجز ہوئے گا جنہوں رب نے اینیاں بلندیاں عطا کر دیتی ہیں. ادا مطلب ہے اللہ دی بارگاہ چ جنی عاجزی کملی والے کیتی ہے کسے کیتی ہی نہیں. گرامی قدر حضرات تسی بھی اگر چاہتے ہو رب بلندیاں عطا کر دے تے انج کرو عاجز ہو جاؤ. جنی عاجزی اللہ دی بارگاہ چ اختیار کر دو گے رب تو انہوں بلندیاں عطا فرما دے گا. گرامی قدر ہونے ایک کہندے سن آخر تے حضرت دائی قلبی والا واقعہ سنا کے جاؤ. لو میں 5-10 منٹ سنا کے تے اجازت چاہواں. تھکے تے نہیں تساں کیوں تھکنا زور تے میرا پہ لگدا بھائی. سبحان اللہ. نبی پاک مدینے دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملے جدا نام ہے داہیہ قلبی. اتنا حسین کہ اپنے چہرے تے نقاب رکھ دے. علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماندے نے چہرے تے نقاب رکھ دے. علامہ عبدالحق محدث دہلوی فرماندے نے کہ او اتنا حسین سی کہ عورتاں قبیلے دیاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڈیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لئیے. 700 افراد دے قبیلے دا سردار. نبی کریم نے خیال آیا ایک نے کلمہ پڑھ لیا تے سمجھ لو 700 لوگاں نے پڑھ لیا. رات نو سجدے چ دعا کی تھی تے عرض کی تھی اللہم ارزق الاسلام دحیۃ قلبی. عرض کی تھی اللہ ایڈا سونا بنائی تے دوزخ چ چھڑ جائے گا نو میری غلامی دے میں نو جنت دا وارث بنا دے. رات دعا کی تھی تے صبح دحیۃ قلبی روندے حضور دے قدماں چ آ گئے. نبی کریم علیہ السلام نے اللہ دی وحدانیت تے اپنی ختمی نبوت دا اعلان سنایا. کہنے لگے میں کلمہ تے پڑھ لواں پر رب نے گناہ معاف نہیں کرنے. فرمایا تو میرا کلمہ پڑھ رب تینوں انج معاف کر دے گا سارے گناہاں تو پاک ہو جائے گا جی میں اج ماں دے شکم چو پیدا ہوئے. انہیں کلمہ پڑھیا تے رو رے. فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی رسول کریم ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا. فرمایا او بھی سنا.
عرض کی یا رسول اللہ میں جس قبیلے دا سردانا اسی پتر پال لینے ہاں تو بیٹیاں زندہ ہی دفن کر دینے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کیتیاں حضور نے سنیا تے زارو کے تار رو پہ جبریل آکے عرض کی نہ رو اللہ فرماندے نو کہہ دیو پچھلے گناہ دی معافی ہے تے آئندہ نہ کری معافی مل گئی پھر رو دے فرما کہ انہوں نے کہنے لگا ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا فرما وہ بھی سنا عرض کی سید عالم میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان تجارت لی جا رہا تے بیوی نو کہہ کے گیا پتر ہویا تے پالمی بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے میں ہندوستان چلا گیا تے کئی سال دے بعد جدو تجارت کر کے واپس آیا تے گھر دا دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا میں پوچھا تو کون ہے تسی اولادہ والے دھیاں والے بیٹھے ہو انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے کوئی بھائی اپنی بہن نو جھڑک مارے نا تے بچی رو پوے تے باپ کہندا نہ جھڑکا مارو تواڈا کچھ نہیں کھاندی پیو اجے جوندا ہے اس ویلے دھیاں کہندیاں ربا میرا باپ جوندا ہی ہوے دھیاں دے مان باپ ہوندے نے اللہ سائے سلامت رکھے اس بچی نے جدو سنیا کہ میں نے پوچھ رہا تو کون ہے تو بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہاں میں بابا دی بیٹی ہاں میں اس گھر دے مالک دی بیٹی ہاں عرض کی تھی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہوں میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والے اس بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری ناؤ تیری بیٹی اپنی ماں دی جانے عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یقینو تیار کر دفن کرے آماؤ کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھیں عرض کی تھی سونیوں دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری ناؤ اے دی ماں مر جائے گی بڑے چاوانل پال دی رہی ہوں عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نہ لکھ دیے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں بابا آ گیا ہے جوڑے لے کے نہیں آیا آجا بازار میں نو جوڑے لے دے بابا میں نو کھلونے لے دے آجا نان کے چلنے آؤں عرض کی تھی سونیا بچی نو میرے آمد چاہ چڑے نہیں میں بچی نال بول دئی نہیں کملی والے جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے نینو پانی پھلا دیئے نہ لکھ دیئے بابا چھمیں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہیں آجا گھر چلنے آؤں عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کملی والی قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا ماری ناؤ میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں وے بابا ماری ناؤ یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی بابا ماری ناؤ میں کھلونے بھی نہیں ہوا گدی بابا ماری ناؤ جوڑے بھی نہیں ہوا گدی بابا ماری نان کے بھی نہیں جاندی
کہن لگی بابا مرینا میں تے ساری زندگی تیریاں رواں ویکھدی رہی ہوں عرض کیتی سونیا ترس نہ آیا میں مٹی پاندا رہیا بابا بابا کہندی رہی اج بھی رات نو لیٹنا کنا چوندیاں بابا بابا دیاں آوازاں آوندیاں نے عرض کیتی سونیا بچی نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی ماری نہ تیری بیٹیاں مار جاؤ پر جان دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کیتی سونیا ترس نہ آیا آخری ویلے بچی نے آسمان بلے ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی آنا بالی آؤ ذرا جلدی آ جا دیاں مر چلیاں نی عرض کی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا انار سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے ہیں کسی نے آکیا دائیا چپ کر جاؤ کیوں پیا نبی نو لانا ہے تیرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دوسری باری گل سنائی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے وے ایک حدیث چ فرمایا تین بیٹیاں دے وے امام ترمذی نے فرمایا کہ حضور نے فرمایا جنہوں رب دو بہناں دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزت ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے کائنات دیاں لاجا رہ گئیاں ماں دے قدمہ تھلے جنت آ گئی باپ جنت دا دروازہ بن گیا نیک بیوی جنت دی ساتھی بن گئی بہناں تے بیٹیاں جنت دی راہداری تے جنت دیاں ٹکٹاں بن گئی ہاں اے حضور دا سیدہ زہرا پاک دے بابا جان دا فیضان ہے میں اج دی محفل دی نکاح تے عبدالجبار نو اور انہاں دے تمام معاونین نو ہدیہ تبریک پیش کرنا اللہ ساڈے سب دی حاضری نو اپنی بارگاہ قبول فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین مصطفیٰ جان رحم پہلا کو سلام شمع بز میں